ماں ہے ہکری دا سید سارا پیو ہے اگر اساں مولا علی دی ولایت دے قائل ہیں تا تے مومنین کو اپیل کرے سو کہ جیڑی تساں امام بارگاہ دے اندر پردیدار یا مرد دیندے وے نیاز او ذاکر کو بانیان کوئی نہیں دیندے او نیاز لگ دے امام بارگاہ تے پچھلے سال تساں نیاز جیڑی محرم دیتے یہ ہک یہ تساں مومنین دے دیتے رزق کا طرف کام کیتا نے اپنی طرفوں ان دی جان ہوں دی تو سارا کام معاف کریا تساں مومن دے ہو جڑے جڑے مومن نیاز دیں دن مالک اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرماوے مالک اللہ کوئی بے اولاد بیٹھے تا حیاتی علی بچڑی عطا فرماوے کوئی بے رزق تا رزق عطا فرماوے کوئی پریشان مومن تا پریشانیاں دور فرماوے بلند تر صلوات رئیس الحسن خان شہادت اس سین دے پڑسی جیڑی دھیاں تے پتروں دے سامنے مری دی رہی ہے حسین بادشاہ دی ماں ایڈی مظلوم آئے دھیاں دے دھیاں رہن مسلمان مرے دے رہن او التماس دعا ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم بحق بسم اللہ الرحمن الرحیم بے عظمت بسم اللہ الرحمن الرحیم بے فضل بسم اللہ الرحمن الرحیم لی خمستن بحق مظلوم مالک بحق مظلوم کربلا امام حسین علیہ السلام ذکر قبول فرما مالک بانیان و حاضرین دے گناہ معاف فرما مالک بانیان و حاضرین دے مرحومین دی مغفرت فرما مالک بحق سجدہ امیر المومنین علیہ السلام مالک نماز پنجگانہ ادا کرن دی توفیق عطا فرما مالک علی ولی اللہ پڑھنا لاندی حفاظت فرما شاعرہ دے مولا بے قرار ہیں منتقم قرار کے بغیر مولا بے قرار ہیں منتقم قرار کے بغیر ایسا نہ ہو کہ آئیں ذوالفقار کے بغیر دل تو کہتا ہے آتے ہی پہنچیں گے کربلا مہدی نہیں لڑیں گے علمدار کے بغیر مالک بحق سیدہ سلام اللہ علیہا ہادی برحق دا جلدی ظہور فرما سا کوئی قابل بنا جو بارہواں آکھے جڑا آندہ پیسہ رشیہ پی آندے اللہم صلی اللہ محمد و آل محمد صلوات پڑھو بلند آواز نال پردہ غیبت تیچ باہنا لے وارث خون حسین دی آمد اور سلامتی دی خاطر باواز بلند تر صلوات لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین واللہ کے باتو لیل متقین والجناتو لیل مومنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلاة والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد بے شک یعقوب وی بہرنے تے اکوں رات دا نیر نہیں آیا تے یعقوب دے امتیاں سو رب دی اندی دھی تے ہاتھ نہیں چاہیا ہائیو میرے اللہ نو کراں میں لکھ دفعہ دا بے شک یعقوب وی بہرنے تے اکوں رات دا نیر نہیں آیا تے یعقوب دے امتیاں سو رب دی اندی دھی تے ہاتھ نہیں چاہیا رون دے کیوں دے آج تئیں ہر شیعہ مسلمان رون دے ودے آئے تے ماتم بھی ودے کرنے آئے پوچھ مسلمانہ تو وہ رسول دی دھی کو کیوں وچ دربار کھڑایا
رہیے جے تئی جیندی ماں عالیہ دی نہیں ہاتھ پاسے نوکراں میں لکھ دفعہ دا میں ہزار دفعہ دا بے شک یعقوب وی بہر نئے تے اکرت دا نیر نہیں آیا تے یعقوب دے امتیاں سو رب دی اندی دھی تے ہاتھ نہیں چایا پوچھ مسلمانہ تو وہ رسول دی دھی کو تے کیوں وچ دربار کھڑایا رہیے جے تئی جیندی ماں عالیہ دی وہ نہیں ہاتھ پاسے سونا استقبال کیتا وے محرم دے دیہاڑن پرسا دیون دی خاطر حاضر ہویاں انہاں دیہاڑیں ذاکر دے پڑھن دی تو کوئی لوڑ بھی کوئی نہیں مومن آپ کلہ بہ کے بھی رو سکدا ہے چند منٹ حاضری دیونا چاہنا ترے جمادی الثانی دی دیہاڑے مسلح عبادت تے بیٹھیے نبی دی زخمی دھی امیر کائنات میں گھر دے اندر داخل ہوئیں رج رنی ہیں رو کے آدھیے فضا میرے وارث کو میرے کول سد امام آ کے کول بیٹھن رج رنی ہیں رو کے آدھیے مولا بابے دے بعد میں کو امتیاں بڑا مارے آئے مولا میں تھک پئیاں مولا میری بابے دو تیاری ہے مولا چند گلاں میریاں تساں سنو باقی میں بابے کو وہیں دسے ساں جند ذہن مجلس دے وچے باقی گلاں میں بابے کو وہیں دسے ساں پاسے تے ہاتھ رکھس رو کے آدھے یا علی میری پہلی وصیت ہے میری موت تے اطلاع نہ دے میں یا علی میرا جنازہ راتی چاویں راتی دفناویں یا علی میں وڈی پردیدار ہاں یا علی میرے جنازے دا تابوت بنواویں جڑا رومن دی نیت تے آیا بیٹھے اگلی وصیت کوئی ایجو جہیں کیتی ہے امیر کائنات ماتم کر کے رنے رو رو کے آدھیے یا علی ناراض نہ تھی میں میری قبر تے پارا دے میں آدھیے یا علی میں مسلمانہ دی ڈری ہوئیاں یا ودیاں پردیدارین یا علی نامن نب ویسی یا علی نہ آوے یا علی بھاویں حسین ستا ہوا ہووے ماتم کرنی تا میرے علی پاسے دیکھیں یا علی بھاویں حسین ستا ہووے جگاویں نہیں ایویں ہاں نہ لیاویں یا علی میرے دکھاں دے علاج دنائے میرا حسین یا علی میری قبر تے سماویں میں کو اماں صدیسی میں کو پاسے دے درد بھول ویسن یا علی حسین بغیر میری نبھدی نہیں ہے کر چھوڑیں روندی بیٹھیے تو رو کے آدھی یا علی میری بابے دو تیاری ہے اگلی جڑی وصیت کی تیس رو کے آدھی یا علی میرے ٹور ونجن تو بعد ایک شادی خاندان بنو کلابی اج کر رہے ہیں یا سیدہ دے بطول تیرے بعد تے شادی جوڑتا نہیں راج رنی ہے زخمی دھی نبی دی رو کے آدھی نہیں یا علی میں یہ تا نہیں آکھا ہیک شادیاں میں یا علی میں چاہنی ہاں شادی ہیک نہیں ڈھیر کرائے یا علی میرے بھرا کوئی نین میں کو گھر آ کے مارے انے یا علی میں چاہنی ہاں میریاں دھیاں دے بھرا ڈھیر ہو آئیو میرا اللہ آدھی یا علی میریاں دھیاں دے بھرا ڈھیر ہو میں چاہنی ہاں دھی بھرا جو ڈھیر ہو سن ساری زندگی روسن نہیں و تساں دسو جن دے بھرا کوئی نین گھر آ کے مارے انے جڑی 18 بھرا دی بھیڑی کہیں ویلے اون بازار آدھی چادر دے وہ میں نبی دی دیاں آدھی چادر دے وہ میں ازل دی پرددار ہاں آدھی چادر دے وہ میں تو نانے دی مزار تے بھی رات کویں دی ہم راج رنی ہے دھی نبی دی رو کے آدھی یا علی جدہ دی میں درباری چولیاں نا یا علی میں ڈاڈی زخمی آمی یا علی جی میں توڑا حق بندہ ہا میں تعظیم نہیں کر سکی یا علی میں نبی دی زخمی دھی معافی منگ دیاں راج رنہ امیر کائنات سیدہ دے جدہ دی تو دربار چولی میں اپنی تعظیمہ معاف کر دیتیاں صدس فضا میرے بچنا کو صد حسنین ماں دے کولا بیٹھن بچنا دا منہ چمست رو کے آدھی لگے ونجو نانے دی مزار تے
آکھو نانا اماں بیمار ہے دعا منگن آئے ہیں دوئیں بچڑے جوانی نصیب ہووی نانے دی قبر تے آ بیٹھن نانے دی قبر تے ہی ہتھ رکھن اکھاں واس پئین سیدہ دے نانا اماں بیمارے نانا دعا او ماتمیو قبر حلیے کوئی جواب نہیں آیا راج رنے حسین رو کے آدھے نانا میں حسین نانا وہ حسین جیدی وجہ نال سجدہ لمبا کیتا بھی کوئی جواب نہیں آیا 4 وینا تے کوئی جواب نہیں آیا جڑے چھوٹی اولاد والے بیٹھے ہو بچہ تے مصیبت آوے روون لگ ویسی جدا خاندان دے وڈے کو بچہ مل سی جھولی چ باسی چھوٹیاں چھوٹیاں بئی بزرگ دے گالی چپیسی ہیک ہیک ظلم دا تفصیل نال حال دے سی کوئی تا چھوٹی اولاد والا بیٹھا ہو سی نانے دی قبر تے آیا بیٹھا ہے 4 وینا تی ہولے بولے 5ویں وین تو پہلے نانے دی قبر تو ہاتھ چاہے متھا نانے دی قبر تے رکھیا دے نانا تیرے ٹرن دی دے رہی ساری ماں کو مارے آنے او نانا بلدا ہویا دروازہ ساری اماں تے گرایا نے او نانا دیکھ پاسے تو ہاتھ نہیں چین ہائیو میں ڈالا ہائیو میں ڈالا نوکراں آدھے نانا دیکھ سجے ہاتھ نال تسبیح بھی نہیں پڑھ سکتی کوئی جواب نہیں آیا آدھے نانا جڑے ہتھاں کو چمدہ ہاں میں آدھے کھوندی انگلی ترٹ گئی ہیں او نانا دسن آیا میری ماں بیمار ہے او ماتمیو کوئی جواب نہیں آیا اگلا وین آدھے نانا تو آدھے ٹور ونجن تو بعد سادے بابے کو دربار گھن گئے ہیں او نانا تو سانجو آکھا بابے کو لڑنا نہیں او نانا دربار گھن گئے ہیں سادے بابے دے گالی چ رسی آئی او نانا زمانہ ودا مریندا او سادہ شیر بابا زمانہ ودا مریندا کوئی جواب نہیں آیا اگلا وین کر کے آدھے نانا نانا مدینہ تے دے نانا تے مدینے دا ناز کیتا ہے نانا اے تیڑا وطن ہے جواب جو لینے دا میں کوئی ساری زندگی تھیں رہنا ہے انہا ہے کرنی تا سار چاہتے میرے آلے پاسے دیکھ رو گیا دے نانا مدینہ تے دے تے وطن دا ناز کیتا ہے او نانا میں مدینہ چھوڑ ویسا میں کربلا آباد ونج کرے سا او مادمی او نبی دی مزار شک ہوئی ہے کمر تئی نبی بے رہے نا روحاں بچنا دے ہاں چومے مت جو میں گل لائے نے رو کے آدھن وال ونجو یتیم ہو گئے ہو سیدہ دے وال ونجو ماں مار گئی سید الذاکرین بابا سید الیاس رضا شاہ صاحب پہنچ گئے انشاءاللہ اسے بھی ممبر حسن دعا منگو کہ مالک اللہ مرحوم دے درجات بلند فرماوے سارے مومنین آمین آکھی کرو اگر آئی تو سکائیں کتے آگ سو تکال تھوارے کتے بھی کوئی آگ سی ملک جند وڈے اولاد دے مالک تھوارے جتنے مرحومینی دنیا تو ٹرگن مالک اللہ انہوں دے درجات بلند فرماوے آمین آدھے کو نہیں گئی یا تو آگوں جتنے مومنین مومنات دنیا تو ٹرگن مالک اللہ انہوں دے درجات بلند فرماوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بابا دے بلند تر صلوات مہربان التماس دعا بسم اللہ الرحمن الرحیم
اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتو کا علیہ والا آبائی فی آبائی ساتھ وفی کل ساتھ من ساتھ لیل و نہار ولی جم و حافظ مقائد ناصر و دلیل بین انہتا تسکن و ورزکت و غنبت و متوفی طبیب صلی اللہ محمد و آل محمد واجل فرد کہنے آل محمد صلوات با آواز بلند پڑھو. جنت کے جوانوں نے عطا کی ہے جوانی، جنت کے جوانوں نے عطا کی ہے جوانی، اب ابن مظاہر کبھی بوڑھا نہیں ہوگا. عزائے سرور سے دشمنی بھی، عزائے سرور سے دشمنی بھی اور اس پہ جنت کی آرزو بھی، انہیں تمنا نجات کی ہے جو کشتیوں سے اتر گئے ہیں. انہیں تمنا نجات کی ہے جو کشتیوں سے اتر گئے ہیں. میرے نبی کو زمانہ سلام کرتا ہے، میرے نبی کو زمانہ سلام کرتا ہے، مگر حسین کو نانا سلام کرتا ہے. بہت مہربانی سے. ابھی تو ذکر درود و سلام ہونا ہے، جہاں کے شاہوں کو غلام ہونا ہے، اور میں پاؤں کر کے کبھی اس طرف نہیں سویا کہ اس طرف سے ظہور امام ہونا ہے. وارث کائنات والی تے ساری نوکری اپنی بارگاہ قبول فرما. عزاداراں دے گھر وسدے ہون، مومنین دے ذمہ جو دعائیں ہیں مالک مستجاب فرما. حاجات مستجاب ہون. جتنے چھوٹے بچے توارے نال مکانے شریکن بھیڑی نہ کو سہرے پاؤں. صدقہ امام حسین دے پتران دعائیں قبول ہون. مولا دے مدہ خانہ دیاں جتھا جتھا نوکریاں لگیں خیر افیت نال گزرے، خیر افیت نال ذاکرین پہنچن، مومنین خیر نال پرسلیں. ایک صلوات سارے احباب رل کے پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی انبیائہ ورسلہ اجمعین. صلوات. الصلاة والسلام علی امیر المومنین وامام المتقین علی ولی اللہ. صلوات. مولا علی کی شان زمین و زمان سے پوچھ، لوح سے قلم سے کرسی سے خود آسمان سے پوچھ. لوح سے قلم سے کرسی سے خود آسمان سے پوچھ. مرشد بابا پیغمبر دی حدیث دا ربائی ترجمہ پیش کرنے لگا کہ علی دی محبت اپنے بچوں دے سامنے پیش کرو. نبی پہ فرمائنے اگر تمہارے بچے علی کو منوائیں تو ٹھیک ہے، جی دیکھو اگر بچے علی کو تسلیم نہیں پہ کریں دے تو والا بچوں کو کچھ نہیں آکھنا. کرنا کیا ہے؟ مولا علی کی شان زمین و زمان سے پوچھ، لوح سے قلم سے کرسی سے خود آسمان سے پوچھ. اور تیرے پسر کے دل میں جو حب علی نہ ہو، بچہ کہاں سے لائی ہے، بچے کی ماں سے پوچھ.
جی مولا علی کی شان زمین و زمان سے پوچھ، لوح سے قلم سے کرسی سے خود آسمان سے پوچھ، اور تیرے پسر کے دل میں جو حب علی نہ ہو بچہ کہاں سے لائی ہے، بچے کی ماں سے پوچھ۔ علی بغیر، چلو فکر بھائی بھائی سن گے نا، کمبر صاحب دی رو بھائی ہے، علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا، علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا، کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا، کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا، اور تیری نماز نہ جانے کیسے ہوتی ہے، علی بغیر تو کعبہ حرم نہیں۔ ماشاءاللہ مجمع آج پورا ہو گیا ہے، جو موسم بھی ٹھیک ہو گئے تے کوئی راہ رستے جڑے تھوڑے جے خراب ہیں انشاءاللہ آج جو نہیں لگ سی وہی ٹھیک ہو سکے۔ بہرحال حویلی دے اندر تو سارا مجمع پورا آ گیا، بھریج گیا تے قصیدہ ویسے میں پڑھنا تو کل ہے تے میں چھوڑ گیا ہم جو کل مجمع تھوڑا ہے، میرا آج دے حوالے نال قصیدہ مقام اس کا حیدری، ٹھیک ہو جناب، مقام اس کا قلم کی نوک سے لکھوں تو کیا لکھوں، مقام اس کا قلم کی نوک سے لکھوں تو کیا لکھوں، جو بیٹی ہو کے باپ کی نظروں میں مادر تھی، اور شب معراج خالق نے جسے پردہ بنایا تھا، نبی کہتے ہیں وہ پردہ میری بیٹی کی چادر تھی۔ جبرائیل سنیہا گھن کے آیا ہے سونے محمد دو معراج دا، تے آ کے رسول کو اطلاع کیویں دیتی ہے، اس دا نام ہے قصیدہ۔ جبرائیل پہ آدھے آجا میرے نال سونے یاد کیتا ہی بھی ذوالجلال سونے آجا میرے نال سونے یاد کیتا ہی بھی ذوالجلال سونے آجا میرے نال سونے یاد کیتا ہی بھی ذوالجلال سونے آجا میرے نال سونے یاد کیتا بھی ذوالجلال سونے آجا میرے نال سونے یاد کیتا بھی ذوالجلال سونے آجا میرے نال سونے یاد کیتا بھی ذوالجلال سونے، بالکل سادہ دیا قصیدہ اور انتہائی انمول لفظ منفرد انداز لکھا ہے۔ آجا میرے نال سونے یاد کیتا بھی ذوالجلال سونے آجا میرے نال سونے یاد کیتا بھی ذوالجلال سونے جیویو بلال سونے اپنے براق نو سنبھال سونے پر بھائی مہربانی سائیں جیویو بلال سونے اپنے براق نو سنبھال سونے، پیغمبر فرمائے جبرائیل عرشان دے اتے ونجنا کیویں ہے، اشارہ کی دس براق والے پاسے تے رسول دے پاسے دے کے پیاد ہے، اس تے سوار ہوں میں نہیں عرشاں تو پار ہوں میں نہیں، اس تے سوار ہوں میں نہیں عرشاں تو پار ہوں میں نہیں، حجی میں آکھنا ہوں میں تیار ہوں میں نہیں، حجی میں آکھنا ہوں میں تیار ہوں میں نہیں، اللہ ولایت والا ترہ رسالت والا، اللہ ولایت والا ترہ رسالت والا، نالے سجا کے اوڑھ لے اے کالی شال سونے ہاتھ
ہوے نبوی رومال سونے بسم اللہ بابا حیدری بڑی مہربانی سائیں ایک علی شال سوہنیاں ہاتھ ہوے نبوی رومال سوہنیاں پیغمبر فرمائے جبرائیل عرشاں تے جو ونجنا ہے کوئی عرشاں تے خاص پروگرام ہے جبرائیل لٹھے رسول دے پاسے تے جبرائیل پیا تے لگدا ایویں ہے دردی شادی کروں ہے جنگ تیرے وال چڑھوں ہے سلامت رہا مہربانی سائیں مہربانی بابا حیدر دی شادی کروں ہے جان تیرے وال چڑھوں ہے بابا توجہ کرنی ہے حیدر دی شادی کروں ہے جان تیرے وال چڑھوں ہے حیدر دی شادی کروں ہے جان تیرے وال چڑھوں ہے اج تے بطول دا نکاح عرشاں دے اوتے پڑھوں ہے اج تے بطول دا نکاح عرشاں دے اوتے پڑھوں ہے نہ کوئی اولاد ہے سے اے خانہ زاد ہے سے نہ کوئی اولاد ہے سے اے خانہ زاد ہے سے لگدا ہے ہی واسطے اوتھے تیرے نال سوہنیاں کرنی ہے رشتے دی گال سوہنیاں حیدری جی اچھا سائیں اچھا چلو بھائی ہونا دا حکم ہے پھر پڑھنے نے آئے حیدر دی شادی کروں ہے جنگ تیرے وال چڑھوں ہے حیدر دی شادی کروں ہے جنگ تیرے وال چڑھوں ہے اج تے بطول دا نکاح عرشاں دے اوتے پڑھوں ہے اج تے بطول دا نکاح عرشاں دے اوتے پڑھوں ہے نہ کوئی اولاد ہے سے اے خانہ زاد ہے سے نہ کوئی اولاد ہے سے اے خانہ زاد ہے سے لگدا ہے ہی واسطے اوتھے تیرے نال سوہنیاں کرنی ہے رشتے دی گال سوہنیاں مہربانی صاحب مہربانی بابا اوتھے تیرے نال سوہنیاں کرنی ہے رشتے دی گال سوہنیاں آج قصیدہ ہی کو پڑھساں جو اے ہی کو قصیدہ دو قصیدہ نے برابر ہے یہ مصرے ڈھیر ہیں نا جی اچھا بسم اللہ نہیں دے بدلے چگلا شعر پڑھ دیں اوتھے تیرے نال جی اچھا چلو بھائی ملنگ دا حکم ہے ایک بار پھر پڑھ ہو حیدر دی شادی کروں ہے جنگ تیرے وال چڑھوں ہے حیدر دی شادی کروں ہے جنگ تیرے وال چڑھوں ہے اج تے بطول دا نکاح عرشاں دے اوتے پڑھوں ہے اج تے بطول دا نکاح عرشاں دے اوتے پڑھوں ہے نہ کوئی اولاد ہے سے اے خانہ زاد ہے سے نہ کوئی اولاد ہے سے اے خانہ زاد ہے سے لگدا ہے ہی واسطے اوتھے تیرے نال سوہنیاں کرنی ہے رشتے دی گال سوہنیاں مہربانی صاحب بڑی مہربانی سائیں یا علی بابا جی جڑے ہو پیچھے دیوار نال بیٹھے ہو ٹھیک نہ پڑھتے ہیں اچھا بسم اللہ مہربانی اوتھے تیرے نال سوہنیاں کرنی ہے رشتے دی گال سوہنیاں مرشد بابا ہن پیغمبر پہنچ گئے معراج تے اتھو ایک تاریخ تا باب سمیٹ کے میں تیری جھولی تک پہنچاؤنا ہے نبی ون کے ڈٹھے اتھاں اٹھاں دیاں لمبیاں قطاراں
لا تعداد اٹھن دیا قطاراں تے انہاں اٹھن دے تے صندوق لدے ہوئے. پیغمبر پوچھا جبرائیل کوئی پتہ ہی بھئی نہ اٹھن دی تعداد کتنی ہے؟ تے اٹھن دے تے جڑے صندوق ہیں اے صندوق کے ہیں ڈٹھس نبی دے پاسے تے جبرائیل پہ یاد ہے کتنے نو مینوں پتہ نہیں جتنے نو مینوں پتہ نہیں کتنے نو مینوں پتہ نہیں اٹھ کی میں آنکھاں سونے اتنے نو مینوں پتہ نہیں اٹھ کی میں آنکھاں سونے اتنے نو مینوں پتہ نہیں اے مینوں پتہ ہویا اٹھا تے لڑیا ہویا اے مینوں پتہ ہویا اٹھا تے لڑیا ہویا لگدا ہے دھی تیری دا ڈاج والا مال سونے جیڑا دیتا ہے اللہ لجبال سونے حیدری بہت مہربانی سائیں ڈاج والا مال سونے جیڑا دیتا ہے اللہ لجبال سونے. پیغمبر فرمائے جبرائیل یہ جتنی اٹھن دیا قطار ہیں تے انہاں دے اوتے جتنے صندوق ہیں اگر یہ صندوق ہے میری دھی دا ڈاج تو وقت ایویں کر بھئی انہاں دے وچوں ایک اٹھ کو بلہا چا ایک صندوق لہا او صندوق دا ڈھکن کھول بابا حکم دی بھائی جان تعمیل کیتی اس اٹھ بلہائے جبرائیل صندوق لہائے صندوق دا ڈھکن کھولا ہے حیران ہوئے نبی دے کھولا ہے پیغمبر فرمائے حیران کیوں ہے نبی دے پاس دیکھ کے پیاد ہے بکسی اتار ویکھے آئے قطبی انبار ویکھے آئے سلامت رامے حیدری بڑے سلجھے ہوئے ہے بابج میں پہ پڑھ دا کیا کس بکس اتار ویکھے آئے قطبی انبار ویکھے آئے جبرائیل آدھے بھئی بکس دے ویتا کتاباں دا ڈھیرے تے ایک ایک صندوق کے کتاباں ہیں کتنیاں وہ تعدادی میں مصر جرس ایسا جبرائیل پہ یاد ہے بکسی اتار ویکھے قطبی انبار انہاں کتاباں دا شمار میں 10,000 ویکھے آئے تو کچھ 10,000 کتاب میں 10,000 ویکھے اللہ نو سور کے میں ڈاڑھی جوڑ کے نتیجہ میں ڈاڑھی جوڑ کے انہاں کتاباں دی عطا فرماویں کوئی بیمار ہے تو مالک صحت عطا فرماویں چاچے مرید حسین کو مالک صحت کاملہ عاجلہ عطا فرماویں اے دل کھول کے رو بھی جلدی جلدی پردہ دارا باقی جڑے جڑے مومن اپنے دلوں دے وچ خواہش رکھی بیٹھیں جیڑی تہاڈی دعا ہے مالک قبول کرے سے اج دری دا صدقہ مہربانی پردہ دارا کو پی لے جلدی جلدی نیاز کٹھی کرو ذاکر صاحب دا ٹائم بالکل قریب ہوندے وقت بچاونا چاہیے سیکورٹی والے جڑے ڈپٹی دے پین مالک انہاں دی زندگی دراز فرماوے جنہ مختار حسین نال حصہ کیتا ہے جتنیاں ایک قوم آئی تھا بیٹھے ہیں مالک انہاں دے مال رزق کی اضافہ فرماوے منظر پاس جوتے دے مالک اللہ مال رزق کی اضافہ فرماوے مالک ان دے بچیاں دی زندگی دراز فرماوے مالک جند وڈے اولاد دے مالک درجات بلند فرماوے نعرہ حیدری آدھا پیاں ہاتھ رکھ کے کبار محمد تے لگی بینت علی کرلاوین ایو جرم تھی آئے نسے بیعت کی تھی لگی نانے کو سنا بسم اللہ سنواوین بسم اللہ بابا بسم اللہ اچھا سائیں
यो जुर्म थी ऐन से बैयत की थी लगी नाने को सुनवा वेण वैण च पढ़दा एक गल नाने नाल होर की थी इस नगरी हली है जाइए बदल सकूना तो इथू आलिया दी वैनिया शाम को बता न बड़ा मेरे बस दारा में दामन वक्त गुंजाइश वे अली असगर दी अम्मा दी डोली बादशाह हुसैन दी हवेली चाई बीबी एक दाई दे कोल पूछा कि मैं भूल दिया या वो दरवाजा जिथा मोहम्मद रोक के इजाजत मंगदा है आदिन बीबी वो दरवाजा है बतूल दी अंधियां उठी के भरजाई दा इस्तकबाल कीता ते इस्तकबाल करने के बाद मेरी विधि सैन आख के भर जाई शायद कि तू नाराज हो से जो अस ते को घिनन बाहर न है आई हाँ नाले तू सच्ची भी है जंजा बारात सोहनिया नहीं लगदी जिंदे विच भेणी ना होवन मेरे बादशाह दरवाजा बंद खोला सैन अंदर बह गए कुछ नहीं गुजरे बीबी डिठा के हुसैन दा वसदा मौसम है हर कोई खुश है बादशाह हुसैन दी हवेली दे विच बत बीबी एक मंजर डिठा के 4 साल की बच्ची है जी कहें कहें दीवार नाल बहंदी है कहें दीवार की टेक हिंदी है धूपों से बह के रोंदी है बीबी बर्दाश्त नहीं कर सके सैन अली अकबर के बाबे को पहुंचे तो पूछा इन्हें अकबर का बाबा थोड़ा वसदा मौसम है हर कोई खुश है मैं पूछ सकती है 4 साल बच्ची कौन है जी धूपों से रोंदी है मेरे बादशाह फरमाए ए मैं अला रासी दी धी है बीबी आदि सरदार क्यों रोंदी है सैयद आते माँ के हिजरे च रोंदी है माँ तो रोंदी है 1 साल की हाई दी माँ दुनिया तो टुर गई हाई रोना ही कबर च रोंदा वजड़ आदि बादशाह मेरे तो मिन्नत लैंदे हो मैं बच्ची की कनीज बनती हाँ इंदी कनीजी मैं को अता करो मैं तुम्हारे नाल वादा करें दिया मैं कोई इतना प्यार करे सा जो को सकी माँ भूल वैसे मेरे इमाम फरमाया गल सोच के करें ये मेरा पुत्र नहीं मेरी धी है सेहतमंद नहीं बीमार है शायद तक वो कहना दसावे अकबर ते सजा तो मैं कोई धी ढेर प्यारी है क्योंकि इंदी शक्ल मिलती है मेरी अम्मा दे नाल ये धी मैं को ढेर प्यारी है मैं बिस्मिल्लाह करा बिस्मिल्लाह 1000 दफा पढ़ मैं कोई धी ढेर प्यारी है जो इंदी शक्ल मेरी अम्मा नाल मिलती है मेरी अम्मा की शक्ल आली धी है बीबी आदि बादशाह मैं आखा है ना मैं कोई दी कनीजी अता करो मैं इतना प्यार करे साई को सकी माँ भूल वैसे मेरे बादशाह साथ मारे मेरी धी मेरे करीब मेरी सैन मिट्टी छोड़ी बाबे दे कोल आई लंबा मजमून है धी दा हाथ पकड़ के मेरे बादशाह अली असगर दी अम्मा दे हाथ रख और मैं तई में पढ़ता रहना कि इतनी खिदमत की थी बीबी जो कुछ दिनों के बाद ही सैन को अपनी सकी माँ भूल गई बीबी दी झोली दे विच समय हा सैन दे रले खाना खावे हा और इस बीबी दी खिदमत दे सिले दे विच खालिक फिजा शरीफा को धियां दी मुबारक नहीं दिवी दी मत तू मुबारक देवे ते हुसैन महसूस करे बीबी आदि वत मैं अपने आप को आखे देखा वंज तो सही भेड़ ते भेरा वखरे जो बैठे गल्लां केड़ियां बैठे करेंदे बीबी आदि जदा मैं पहुंचिया ना उस हुजरे दे दरवाजे ते जिथा हुसैन ते आलिया बैठे हैं बीबी आदि हुसैन दी मेरे उत्ते निगाह पई है हुसैन अपनी कुर्सी छोड़ दी थी तो मैं को आख्या सम्मा आ बिस्मिल्लाह कुर्सी ते पाए बीबी आदि ते मैं हाथ जोड़न मैं आख्या हुसैन तू तो बतूल दा पुत्र मैं तो थारी कनीज हां मैं को बिस्मिल्लाह 1000 दफा पढ़ा मैं को आदा अम्मा बतूल हाई मेरे सुखे टाइम दी मां अम्मा तुस ही वे मेरे दुखां दे विच मेरी मां बीबी आदि मैं सामने बैठी हां ते मैं को हुसैन आखे अम्मा अम्मा वो गल कर ना जेड़ी सोच के टुरी हमें बीबी आदि मैं आखे हुसैन तू कायनात दा इमाम है हर गल जानना है जब मैं घरों टुरन लगी हाँ अपने हुजर च मैं सोचा ही थे को धी दी मुबारक देसा
تے ول میں کو خیال ہے جو شریفاں کو دھیاں دی مبارکہ نہیں نوی دیاں. میرے بادشاہ فرمایا ماں میں تو تھو کو آپ پہ آدھا میں کو دھی دی مبارک دے ہو. آج میں بڑا خوش ہاں میرے مشن دی بھائیوال دی دنیا تے آ گئی. اما تساں ہتھاں دے وچ زیور پیسو گل دے وچ پیسے اللہ جانے توارے زیور کچھ عرصے بعد لہ ویسن عید محشر گناہ محمد لہاون. اے میری او دھی ہے جو میری شہادت عین گواہ. بسم اللہ یہ میری شہادت دی گواہ بننا ہے. آج میں بڑا خوش ہاں. یہ بی بی ٹرن دیا ہوئی دوئی بھیڑی کٹھیاں ٹر دیاں بہت وڈی حویلی ہے. حسین دی جنہ وسدہ ہے کہیں ویلے پھوپھی عالیہ دے حجرے کہیں ویلے علی اکبر دے حجرے. ایک نہیں میں دوئی کٹھیاں ٹر دیاں آن دیاں تے جناب معصوم آ کے بھین جنہ پھوپھی تے بابا وکھرے باندھن کرنا گل نہیں سنیاں دی. آدھی میں نہیں سنیاں. جناب معصوم آ کے میں کل سنیاں بابا تے پھوپھی وکھرے بیٹھے ہیں. میں دے دی رہی ہوں پھوپھی چاہندی ہے کہ کربلا دا نام بابا چاہندہ ہے کہ شام دا نام. آدھی میں کئی بار ڈٹھا ہے پھوپھی چمدی ہے میرے بابے دا گل بابا چمدہ ہے میری پھوپھی دا سر. آدھی بھین جائے ٹائم دا بابے شام دا نا چاہے اسے ٹائم دا میرا ہاں لہ گئی. تو بھین دعا مانگ کرا ہمیں کو شام نہ ونجنا پوے. اللہ جانے کہ جی ظلم بھری نگری شام میں نہ سنے تو میرے بسم اللہ کہتا جوانی مانے میں والد پڑھنے میرا ہاں لہ گئی دعا مانگ کرنا ہمیں کوئی شام نہ ونجنا پو. بس قریب پہنچ گیا. ایک نے میری سین واپس ولی ہے ماں دے کول جناب معصوم تے بی بی پوچھے میری تھی کتھا گئی ہمیں. آدھی اماں پھوپھی عالیہ دے ویڑے بھی کلی گئی ہیں نہیں اماں میں کو بھین چاہ کے گھن گئی. بی بی آدھی زیادہ دیر ہوں دے کلے اکٹھے نہ گئی کر تے کو چاہیں دیئے تے تھک پون دیئے. آدھی اماں تے میں کو جو چاہیں دیئے میری بھین نہیں. بی بی آدھی تیری بھین تے ہے مگر دھیان رکھیں وہ ہے یتیم تے کو چاہیں دیئے تے تھک پون دیئے متاں کنا ماں یاد آ وجہ سے. یہ گل بی بی سنی ہے پرانے ذاکر پڑھ دیں کہ میں تڑپیے جی میں پکھی کو گز لگے. میں جلدی دے نال سامنے آ کھڑیے تے ہاتھ جوڑ کے آدھی اماں ہوا گل بلا کرنا ہونے جڑی میری بھین دے نال کیتی ہے. بی بی آدھی میری دھی میں کچھ نہیں آکھا. آدھی اماں وہ گل دساؤ نہیں تو میں ہونے سر دے وال کھلے سا میں اے جی افائن کرے سا جو یہ نگری ہونے ہلن لگ ویسی جنہ مجبور کی تس. بی بی آدھی میری دھی میں سچ نہیں آکھا تو یتیم نہ ہے. بابا جی تجربے دی گل ہے جدیں کہ دکھ کو دکھ یاد چلی وہ دکھ ود ویندا. پہلے تو مدت ہو احساس ہے جو میری ماں ہے. آج بات احساس ہوئے کہ جو یہ تو معصوم دی ماں ہے میں تو یتیم ہوں. اتھائی باندھی باندھی مٹی تے بیٹھی ہے جی میں کہنا یتیم والی شکل پہلے بنے دی ہے اون میں یتیم والی حالت بنائیے سارے خاک روائیے وقت اٹھی پئی ہے. اون پاس ٹوری ہے جتھا بادشاہ حسین دی حویلی چون تاری در کھلدا ہے. بی بی پہلے پہلے دروازے تے آ کھڑی ہے کنڈے ہاتھ پائے تے رو کے آدھی بیبیاں اتھا میں یتیم دا بابا دا نہیں آیا. وقت بے دروازے تے آ کھڑی آدھی مائیاں اتھا میرا بابا دا نہیں آیا. قدیمی ذاکر پڑھ دیں جیڑے جیڑے دروازے تو بی بی گزر دی ویندی ہے پچھو کو حرام برپا ہوندا ویندا ہے. پردہ پچھو نال ٹردیاں آندیاں سینی روندیاں آندیاں بسم اللہ. وقت اون دروازے تے آ کھڑی ہے جتھا بھیڑ تے بھیڑا آمنے سامنے بیٹھے ہیں. اتھائی کنڈے ہاتھ پائے تے رو کے آدھی پھوپھی تھا میں یتیم دا بابا تے نہیں آئے. بادشاہ حسین کو کرسی چھٹی ہے آ کے دھی کو چایا ہی نے تے ہاں نہ لایا نے. سیدہ دے بات تک کو کہیں آکھے جو تو یتیم ہے. آدھی بابا میں کو پک ہو گئے میں یتیم ہاں آج میں کو سکی ماں ملا. سیدہ دے امام دی دھی ہے تو جان دی جڑی دنیا تو ڈر ونجن بات تا محشر کو میلے ہوندن. آدھی بابا تو کائنات دا امام ہے تھوڑا شان سمجھ دیا میں کو اممہ ملا سکتے ہو. سیدہ دے کو ماں تا ملوینا لیکن بعد میں نال ایک وعدہ کر آج دے بعد وقت ساری زندگی غریب بابے تو کچھ نہ مقصد میں جی میں آکساں جتھا بابا آکسیا ٹک وہ تھا ٹکنا پوسیا. آدھی بابا میرا وعدہ ہویا میں کو ماں ملواؤ وقت آج دے بعد میں کوئی شے نہ مقصد. سیدہ تے میری دھی ایویں نہیں شریفاں دے وعداں تے کوئی گواہ ہونے. یہ ساریاں پردے دار پھوپھیاں ماما سامنے کھڑیاں نہیں کوئی زامن دے جنہ زامن دا نہ آئے کمبتے ہوئے دو یا خز. آدھی اماں تینی منت کریں دیا میری زامن بڑھوانے آج میں ماں کو مل دیا
आलिया सैन रो के आदि हुसैन मैं जामे ना मेरी धी को माँ मिलवा मैं सदके थी माँ मेरी धी को माँ मिला मेरे बादशाह इशारा किया हिजाब हट गए बीबी डिठे जन्नत दा मकान है सैन दी माँ है कुरान दी तिलावत बैठी करें दी है मुद्दत बाद माँ ते निगाह पई इस रो के आदि बाबा हवा को हुक्म दे मैं अम्मा दे नाल अलामा सैयदा दे अला मेरी धी दोया सर ते रखे वैन करके आदि है अम्मा तू टुर गई ते धी रुल गई है तुम्हारी सैन भावे जो जन्नत में बैठी आई उठाई तड़प गई है रो के आदि मेरी धी आज बापे नाल वादा कर खड़ी है ना ते मैं को करीब है ना कल अकबर टुर वैसी आ कल गाजी टुर वैसी आ बाबा अक्सिया वेला याद कर जड़ा वादा कीता हावी ते मां को मिली हमें ए हाई थोड़ा जिहा पासे मंजर कल दी मजलिस में थाई छोड़ी हाई गुजर गए जमाने गुजर गए मौसम चढ़ पई 28 रजब दी रात थी गई हुसैन गरीब इथाई छोड़ के गया है ना इथाई मरसिए थे थी गई हुसैन गरीब मेरे बादशाह सदे गाजी जी सरदार बड़े दरवाजे थे महमल बहा बीबियां को तैयार करा आज दी रात नाने दी उम्मत में को वतन थे नहीं रहन देने हाय मौला चाबियां नाल घिन वजनी को वतन ते रासी सैयदा ते को याद नहीं मेरा धी दे नाल वादा है मेरी धी वतन ते रासी बाबे दी गल्ला सुनिए सेंटर हवेली च बैठिए खालिक नाल मुखातिब होइए तो रो के आदि बैठिए मेरा अल्लाह बेनियाज जो होए हो हर कोई टूरा बंदे मैं इकली की में नहीं भैसा अकबर दे बगैर तो मैं को नींद ही नहीं आंदी बाबा इन्हें पर्दादार सारियां पहुंचते नहीं है मामला कोल मेरे बादशाह फरमाए गाजी है जा कही देर है मेरी भेणी तो मामला थक पईन आदे मौला सारियां बीबियां पहुंच गई मगर एक बीबी अजा नहीं आई कौन आदा खड़ा है अली असगर दी अम्मा सैयदा दे तू मेरी भेण दे महमल कोल खड़ मैं जाना ते अली असगर दी मां जाने मेरो देखे बादशाह हुसैन आवे 18 मियां दा पोतरे बीबी हथां ते चाया होया अपने कुंडे वाले पासे इता हाथी पाई खड़ी है तो रोंदी खड़ी है तो रो के आदि असगर तू मैं कुदस में केड़ा राग है ना ओ सामने तेरे खिड़ावण वाली भेण जो बैठी है अगर आज मैं कोई कुछ आखे मेरी सकी मां होया मैं को छोड़ के न वने हा मैं केड़ा जवाब दे सा हुसैन करीब है अगर मेरे नाल वंजना पसंद ना हावी तो पहले दसा होया मेरी भेणी तो महमलां दे विच थक पईन बीबी आदि बादशाह मैं को तोरे भेणी तो चंगी आ सैयदा दे वत आई क्यों ना बीबी आदि मैं को एक गल दा जवाब दे वडे दरवाजे ते कौन बैठी रोंदी सैयदा दे मेरी दर्द मारी धी है बीबी आदि तोरी जो धी है मेरी कुछ नहीं लगती तो गुजात ही को भले दी मैं रही आज गिला चढ़े हुए तो मैं केड़ा जवाब दे सा नाले मैं वादा कीता बादशाह जो ये दरवाजा तुसा अपने हथा नाल बंद करे सो मेरे बादशाह फरमाए दरवाजा मैं बंद करे ना चाबी मेरे को मैं धी दे हाथ चाबी रखदा तू मेरी कंड दा ओला बना के गुजर वनी मेरे बादशाह बाबा जी दरवाजा बंद कीता बात उठा आयन जिथा बीमार धी बैठी आई मेरे बादशाह रो के फरमाए दर्दा मारी हाथ जोड़ के आ दिए जियो अली अकबर दा बाबा जियो अली असगर दा बाबा जियो फूफी आलिया दा वीर जियो चाचे गाजी दा वीर सैयदा दा मैं जो हर कहंदा लगदा तेरा कुछ ना लगदा आदि बाबा नाराज न थीवे तो धियां उहे हाने किना को सफर च नाल किथी वेंदा बाबा मैं तो अल्लाह बिस्मिल्लाह बिस्मिल्लाह बाबा मैं अल्लाह रासना बाबा मैं तो परदेस ना मैं तो कहीं दी कुछ ना लगदी सैयदा ते क्या खिदी बैठी आदि बाबा उजड़े घरां दी चाबियां खिदी बैठी बाबा इन्हां बीबियां दे कोल पुछण वाला कोई नहीं चाबियां तो उन्हां को दी जिन्हां जंदरे खोलने हो बाबा मेरा अकबर जिहा भिरा टूरा मैं को जंदरे खोलने सैयदा दे वाते हाथ वदा एक चाबी गरीब बाबा दे वणाए बीबी हाथ वदाएन मेरे बादशाह धी दे हाथ ते चाबी रखिए सैन झुकदी चाबी ते झुक गई है जड़ा चाबी पहचानी है हाथ कंबन ते चाबी ढाई गई है पीऊ दे कदमां ते हाथ रख के आदि बाबा चाबी जो आई है चाबी दी मालिक किन गई है सैयदा दे ओ मेरी कांड दा ओला बना के गुजरी वेंदी है उठाऊ सर मार के आदि अम्मा आज पक थी गए जो सकियां मावा आपड़ियां होंदियां आज मेरी सकी मां हो गया मैं को छोड़ बिस्मिल्लाह बस करीब पहुंच गया मेरी सकी मां हो गया मैं को न छोड़िया मेरे बादशाह फरमाए असगर दी अम्मा वाला मेरी धी को असगर मिला बीबी आदि मेरी धी मेरे उतर रंज न थी में आदि अम्मा मैं कहे ते रंज ना मेरी किस्मत में होसी
اماں اگر اجازت نہیں تو میرے تیرے پتر نال لو گلاں کر گھنا بی بی ہدے کر گھن پرانے ذاکر پڑھ دیاں بھیرا دو ہاتھ ودائے تو رو کیا دی اصغر میں تو تیرے کھناون والی بھیڑا یہ جو ہر کوئی میں کو چھوڑ کے ٹورا بیندے تھوڑے تو میرے کول ٹک کو میں تیری تام تے زندگی گزرے سا کدا ہاں تا تو جوان اتھی سے میں تیری شادی کرے سا تے کو گانا بدھے سا تیرا پلو بدھے سا اللہ جانے اکبر دا پلو کیڑی بھیڑ بدھنے یہ میں گلہ کریں دے رہی ہے ڈھیر ساری دیر گزر گئی ہے میرے بادشاہ فرمائے میری دھی اصغر ماں کو بلا لے میری بھیڑی محملہ دے وچ تھک پئی آدھی بابا میں اشارہ کیتا ہی اصغر میں لو آیا ہے اماں کو ہاتھ دراز کرے آپ آسی تا دے سفر نہ کوئی نہ دے سا میرے لیے تھے بی بی اشارہ کیتے بھاویں جو 18 نیاں دائی حسین دا پوتر آئی کہیں ویلے بھیڑ کو روندا رہتا ہے کہیں ویلے ماں دا چہرہ رہتا ہے وقت بھیڑ کو روندا رہتا ہے وقت ماں دا چہرہ رہتا ہے بھیڑ دی کیفیت سمجھیس ایلی اصغر بھیڑ دے گل دے وچ وہی چپائیں بی بی کئی قدم پیچھے ہٹ گئی آدھی حسین ہوں تو جان تیرا پوتر جانے تے تیری دھی جانے میرے بادشاہ جھک دے انہیں ایلی اصغر دے کان دے نال منہ لائے کوئی گل کیتی انہیں بھیڑ دے گل دے وچ وہی کٹ گئی دیس تے رو کے آدھے ناراض نہ تھی میں میرا اللہ راسی بابا ہے بھیڑ ناراض نہ تھی میں میرا مسافر بابا ہے آدھے بابا تو سے میں نے بھیرا دے نال کہڑی گل کیتی ہے سیدہ دے میں تیرے بھیرا کو آکھے تو جو بھیڑ دے کول ٹک دے کربلا تیر کون جھلے میں تیرے بھیرا کو آکھے تو جو بھیڑ دے کول ٹک دے میری بے گناہی دی گواہی کون دے سیا آدھی ڈالی ٹورے ویندن میرے نال وڈے دروازے تک جل کہیں کو تو ترس ہسی میں کو نال کیتی ویسی دادی آدھی اس تے کو منع نہ کریں دی لیکن تو اتھا روسیں تے پیو سارا راہ روندا ویسیا آدھی ڈالی آپ انصاف کر یعقوب دا ایک یوسف نکھڑا ہے ان دی آنکھیں سفید ہو گئی ہیں داری دیکھ تو صحیح میرے کتنے یوسف ٹورے بیندے آدھی داری میں دروازے دے اندر باساں وڈے دروازے دے جی میں میرے سجن گزر دے رہا داری میں کو دسائیں دی رہا سب تو پہلے بادشاہ حسین دی سواری گزری ہے داری دسائیس بابا وطن چھوڑی بیندائی آدھی جتھا پیر ہوئے سو تھائیں خیر ہوئے سے میرا کچھ نہیں لگدا انہاں دا بابا جنہاں کو سفران دے وچ نال گدھی بیندائی دوجے نمبر تے چاچا غازی آدھی میرا کچھ نہیں لگدا جو فہرست دے وچ میرا نام ناسی لکھے تیجے نمبر تے اون محمد دے گھوڑے گزرے آدھی ویر توڑے کہیں منزل تے بھیڑ کو خط لکھ دے روائی آؤ بھائی چوتھے نمبر تے اتے امیر قاسم دا گھوڑا گزرے آدھی اکبر شادی تے گھنن نہ آئے تو ضرور آئے ہون پنجویں نمبر تے علی اکبر دا گھوڑا گزرے دادی رو کے آدھی دردن دی ماری ہون ونڈے دا بھیرائی چھوڑی بیندے آدھی دادی سونے جوان کو آکھے کہ سید زادی یتیمیں پردیسیں بیمارے او وڈے دروازے تے کھڑی ہے وہ آدھی ایک دفعہ میری گل سنی ونجے ہاں اکبر بھیڑ دی گل سنی ہے زیر چھٹ گئی ہے بھیڑ تے بھیرا گل لگ گئے نگری حلی ہے عباس مہارا رو گیا حسین اکبر مر گئی ہے حسین تیری دھی پہلی منزل تے مر گئی ہے میرے امام پتر تے دھی دیاں بہی ایک بے دے گل دے وچو جدا کی تھی 28 رجب کو علی اکبر دے بابے مدینہ چھوڑے اتھا ایک بڑا دکھا مرثیہ پڑھنا پہلے محرمہ میں نہیں پڑھا مرثیہ علی اکبر دے بابے مدینہ چھوڑے دو چیز اہم ہیں طاقت امامت اور فطرت مثلا 39 گھر دے وچ ایک دھی کوئی کلا حسین ٹکائے یہ طاقت امامت 5 دفعہ والا قافلے کو شہر دے باروں روک کے پیچھا والا ہے فطرت حسین فطرت عباس دی لاش تے پہنچا طاقت امامت حسین دی کمر ہو گئی داڑھی ٹوٹ گئی داڑھی امام حسین دی سفید ہو گئی یہ ہے فطرت جنہاں تھا قافلہ رکا ہے نا جناب عباس مولا امام حسین دے سامنے آئے کیا کہس ماں دی چادر دا واسطے میں کو یہ دساؤ اے 5ویں بار قافلے کو روک کے ولا پیچھو کیوں بیندے سید آدھے عباس نہ آپ رو نہ میں کو روا آدھے مولا میں کو دسا میں صبر کرے سا
سیدہ دے غازی جدہ میں پہلی دفعہ گیا ہے میری دھی میرے دروازے تے بیٹھی رو دی آئی آدھے غازی جدہ میں دوجی دفعہ گیا تیرے دروازے تے بیٹھی رو دی آئی جدہ میں تریجی دفعہ گیا میری دھی اکبر دے دروازے تے بیٹھی رو دی آئی جدہ میں چوتھی دفعہ گیا علی اصغر دے اما دے دروازے تے بیٹھی رو دی آئی سیدہ دے غازی میں جو پنجویں دفعہ دیا تے میں نے سار مار کے نال دیوار سار مار کے نال دیوتی دھی دکھیا کرلا آئے 7 سالہ دی زندگی آئے 7 سالہ دی کدی اٹھ دی تے کدی بہا دی بسم اللہ سیدہ دے میں جو پنجویں بار گیا ڈاڈے دے گل چ وہی بسم اللہ ڈاڈی دے گل چ وہی پائیاں ہوئیاں رو کے آدھی بیٹھی آئی میں کو کل